ہن آ گئے مارکیٹ، ہن بچیاں دے کپڑے ویکھ لے، شادی نوں وی دن تھوڑے رہ گئے آ۔ میں تے تہانوں کہہ رہی آں، 3-4 دناں توں میں تہانوں کہہ رہی آں کہ لے آئیے، لے آئیے، تسیں لمبڑ پائی جا رہے او، نہیں کل جاواں گے، نہیں کل جاواں گے۔ توں تے مینوں کہی جانی آ۔ کی کہی جانی؟ کہ لینے آ، لینے آ، تے میں اج تینوں لیایا کاہدے واسطے آ؟ نہ وی شادی وی ہووے، توں تاں وی مینوں کہنا ہوندا وا۔ تے میں تہانوں ای کہنا، ہور کون میرا بیٹھا جیہنوں میں کہنا وا؟ ہائے ہائے، تے ایہہ گل ہن ایتھے لڑن والی آ؟ مینوں ایہہ دس پہلے۔ نہیں، لڑن والی نہیں، جیہڑا کم میں تہانوں کہیا کراں نا، تسیں فوراً کر دیا کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال؟ ٹھیک ٹھاک۔ بھائی نے جاؤ، دکاندار نوں بلا کے لیاؤ۔ اوئے، اوہ میں کی پٹھے ویچن ڈیا؟ دکاندار ای آں میڈم میں۔ اوئے، اوہ دکاندار ای اے جیہڑا اندر بیٹھا، دکاندار آ۔ کیوں پٹھیاں جیہیاں گلاں کرنی اے توں؟ اچھا، میں سمجھیا کہ پتہ نہیں دکاندار کوئی کھلار کے گیا۔ نہیں، نہیں۔ کھلار کے کی، مثلاً سائیکل آ میں؟ او بھائی نے کسے وقت نہیں نا شکل توں بندہ لگ رہیا ہوندا، تے ایویں تسیں غصہ کرن والی گل نہ کرو۔ نہیں، نہیں، غصہ اسیں گاہک دا غصہ کریدا ای نہیں۔ ایہہ سب رب دی ونڈ ہوندی اے۔ بے شک، بے شک۔ کئی بندے ایسے ہوندے نیں کہ مطلب اوہ نہیں وی نا کچھ ہوندے، اوہ گڈی دے کول ایویں کھلوتے ہون نا راہ جاندے آ سگرٹ لان واسطے وی، تے اوہ لگدا گڈی اوہدی اے۔ تے کئی بندیاں دی 3 کروڑ دی گڈی ہوندی اے، کول کھلوتے ہوندے، لگدا وا ٹائر ٹور صاف کرن والا وا۔ ہاں۔ تے اوس چکر نال اوہنے تہانوں کہہ تا کہ مالک نوں بلا کے لیاؤ۔ اچھا، مطلب، اچھا۔ اللہ دی تہاڈے تے خاص خاص جیہڑا نا اوہ مطلب سمجھ لو کہ لام عین رحمت، رحمت، رحمت۔ رحمت اے، لام عین۔ جیویں ہن ایہہ اپنی گڈی کول کھلوتے ہون تے لگدا ای نہیں کہ بھئی ایہناں دی گڈی اے۔ ہاں۔ نہ، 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 نہ۔ اچھا جی۔ گڈی ہے ای نہیں تے فیر لگنی کی اے، موٹر سائیکل آ۔ تے بھائی نے سانوں نا چاہیدے نیں کپڑے۔ کڈے کو بچے دی؟ بچہ، اک بچہ جیہڑا نا جی، اوہ وا 5 سال دا۔ اچھا جی۔ اک بچہ وا 7 سال دا۔ اچھا جی۔ تے اک بچہ جیہڑا وا، اوہ آ ساڈا، میرا مطلب، 3.5 سال دا کہ 3.25 سال دا وا۔ تہاڈے بچے تہانوں ای نہیں پتا؟ نہیں، نہیں، مینوں پتا وا۔ تہاڈے مہینے ہین وی کہ نہیں؟ مہینے دا جیہڑا اتے تھلے ہوندا نا، اوہ تینوں پتا ہوندا وا۔ مینوں سال دا پورا پتا ہوندا۔ ہن 7 سال دا وا، مینوں پتا، 5 سال دا وی پتا۔ ایہہ جیہڑا وا نا آخری تیسرا، ایہہ کوئی مطلب کوئی 2-3 مہینے اتے آ تے مہینیاں دا حساب تینوں آ، مینوں سالاں دا حساب آ۔ اچھا، تاں پچھیا۔ اک منٹ یار، گل ہون ڈئی اے، توں ایویں وچ اک او بھاجی، اک منٹ یار۔ اچھا، اوہ 3.25 سال دا، 3.5 سال دا آخری چھوٹا۔ بس جتھے تہاڈا اندازہ لگ جائے، سمجھو اوہی اے۔ او یار، اوہ اپنا رفیق کالو۔ ہاں، ہاں۔ رفیق کالو نہیں؟ ہاں، ہاں۔ اوہدی گل کر رہیا، کالو دی۔ بھائی نا۔ اک منٹ بھائی نا، گل کرن ڈئے آ، میاں بیوی دے درمیان گل ہووے تے تیسرا بندہ نہیں چنگا لگدا وچ بولدا۔ مینوں تے ایہہ نہیں پتا لگن ڈیا، تہانوں وی مہینیاں دا نہیں پتا، اوہنوں سالاں دا نہیں پتا، تے کی کتھے تینوں اپنے رنگ روپ دا نہیں پتا یار، کیوں ایہو جیہی گل کرنا؟ اچھا، ایہہ تسیں وکھاؤ خیر، اک 3.5 سال دا وکھا لو، اسیں آپے حساب لا لیندے۔ ایہہ دیکھو، ایہہ نیو ورائٹی آئی اے۔ سانوں نویں نہیں چاہیدی، سانوں ایس توں پہلی جیہڑی اوہ وکھاؤ۔ ایس توں پہلی جیہڑی بچیاں والی۔ ہاں، لیکن ہووے لیٹسٹ ذرا۔ گل مینوں تیرے والی صحیح لگن ڈئی۔ دکاندار جیہڑا نا کدھر گیا وا۔ میں تہانوں او بھائی جی، آ ایتھوں بانہہ چک کے کھڑے ہووو، شیشہ نہ توڑ دیو۔ چلو جی، میں نہیں، ایدھر ہو جا، نہیں۔ ہاں۔ ایدھر ہو جا۔ نہیں، اوہناں نوں کھڑے رہن دیو۔ نہیں، نہیں، رہن دے ایدھر۔ تسیں ایدھر آ جاؤ۔ بھوا وا تیری، اوہنوں کھلوتا رہن دے تے میں توپ لے کے پھرن ڈیا نال کہ گولا چل جانا ایتھے۔ باجی دا وزن اینا نہیں ہے، تہاڈا تے ماشاءاللہ۔ او مینوں پچھ ہے کہ نہیں ہے وزن اوہدا، توں اپنی گل کر۔ تہانوں کی، تہاڈا کنڈا وا؟ تسیں روز مینوں کنڈے تے کھلار کے وزن کردے رہندے وے؟ مینوں پچھ۔ ہن تینوں نہیں پتا، مینوں تیرے وزن دا نہیں پتا کہ کنا وزن آ تیرا۔ تیرا وزن تے میں ای چکیا ہویا، مینوں ای تے پتا وا ایہہ سیاپا کیہڑا وا۔ اچھا، گل بھایا نا کہ سوٹ وکھاؤ تسیں۔ ایہہ دیکھو۔ کسے دی گل نہیں سنی دی، گناہ ہوندا وا۔ تے تسیں کونی وی نہیں رکھنی۔ میں چک لینا وا، میں چک لینا۔ نقصان ہوندا۔ میں چک لینا، ایتھے تیرے بھوا دا بستر ہویا نا، اکٹھا ہو جانا، میں چک لینا۔ بستر کیہڑا مثلاً شیشہ وا، ٹٹ گیا، تیرے پلے تے موٹر سائیکل وی ٹٹی جی ہونی۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، میں کیہا تمیز نال بندہ وا۔ تسیں چھڈ دیو اس گل نوں، گل تمیز نال باجی، اسیں تمیز نال ای کر رہے آں۔ توں ایتھے کھلو۔ باجی، تسیں رکھ لو۔ توں منہ انج کر کے کھلو۔ باجی، تسیں رکھ لو کونی۔ توں چک لے یار۔ میں چک لینا، میں تے تیری دکان چکن نوں پھرن ڈیا ہن۔ ہاں، چک کے ویکھ۔ ایہہ ویکھو جی۔ آ وے۔ ویکھو تسیں، میں تے ترانے چ کھلوتی۔ توں ترانے چ ای کھلونا وا، میں تینوں ایتھے اگے آ کے لپے آتی سناواں گا۔ ایہہ وے۔ اوہدا منہ ویکھیں گی، رنگ تیرا بدلدا جانا۔ میں تینوں تاں کہیا ایدھر منہ کر۔ ایہہ صحیح۔ کی تہانوں مسئلہ کی جو میں ایتھے کھلو کے پسند کر رہی کپڑے تے؟ او چھڈ دے، کوئی بندہ ہوندا وا جیہنوں منہ متھے لگدا ہووے، فیر اوہدے نال گل کری۔ کڈا شکی بندہ وا۔ ایہہ کنے دا ویرے؟ ایہہ تہاڈے لئی صرف 900 دا۔ ہاں۔ چلو ٹھیک ہو گیا، اک ہور وکھا۔ ایہہ وکھا دے، جیہڑا نواں کہن ڈیا نا، وکھا دے۔ ایہنوں نواں کہن ڈیا۔ ایہنوں نواں کہہ رہے۔ ایہہ نواں اے، لے لو۔ اوہ شکلوں ای آپ پرانا لگن ڈیا تے سوٹ کتھوں نواں ہونا؟ شالا، کنے دا ای؟ ہاں جی، ایہہ 650 دا۔ تیری مہربانی اے، گل اوہ کریں کہ اسیں لے دے لئیے۔ 650 دا۔ ہاں جی۔ آہ دوسرا وی لے لا۔ اسیں ایہدا دینا ای تینوں 600، نہ تیری نہ ساڈی۔ ہاں۔ گل اکو کرنے آپاں، دوسری گل زندگی چ نہیں کیتی۔ صحیح۔ ایہدا کی دسیا سی آ؟ ایہہ 900 دا۔ 900، ایہدا تینوں دینی 700۔ گل نہ کریں، بس چھڈ دے۔ ایہہ گاہک کدی کدی آؤندا ای گاہک جیہڑا صحیح ہوندا وا۔ ہور وکھا۔ ایہہ ویکھو جی، ایہہ۔ نہیں، ایہہ نہیں۔ ایہہ ویکھو۔ نہیں، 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 نہیں۔ ہور دکھا دینے۔ ہن نا اوہ چھوٹی، اوہ والا سوٹ وکھا بچی واسطے جیہڑی 7 سال دی اے۔ 7 سال دی، ایہہ ویکھو۔ ایہہ 7 سال دی، نہیں، نہیں یار، ایہہ نہیں، اوہ والا وکھا۔ ایہہ وکھائیے؟ ہاں، ایہہ وکھا۔ ہاں، ایہہ والا، ایہہ دیکھو، ایہہ دیکھو سر، ایہہ دیکھو۔ ہاں، ایہہ والا۔ ہاں، ایہہ ویکھ، ٹھیک اے نا؟ پھلاں والا ہے نا؟ ایہہ اوہدے واسطے ٹھیک آ۔ ایہہ جدوں تسیں پچھلے سال ایداں دا مینوں لے کے دتا سی، ہاں جی۔ میں پا کے تہانوں گانا سنایا سی، میری پھلاں والی کڑتی۔ ہاں، اوہ وکھیاں توں تنگ۔ ہاں۔ اچھا، گانا وی سناندے؟ اودوں فیر میں تیریاں وکھیاں وی یاد اے، کنیاں سیکیاں۔ اچھا بھائی جی، اوہدے نال دا وکھائیو۔ اوہ وی دکھانا تہانوں۔ اک منٹ ٹھہر جاؤ، میں تہانوں آپ دکھانا۔ گایا سیگا۔ ایہہ والا ریڈ۔ ہاں جی، ایہہ ریڈ میں تہانوں دکھا دینا۔ نہیں، ایتھے ای اے بس لگا، ہور کوئی نہیں ہیگا ایہدے علاوہ، اندر نہیں پئے۔ آپ ای باہر بلا لیا تسیں۔ میں تے تہانوں ایہہ تے نہیں کہیا کہ باہر آ جاؤ، میں تہانوں فون کیتا وا یا تہانوں کارڈ پایا وا۔ ایہہ میں کہیا ایہدے نال دا وکھا دیو وڈا سائز۔ ایہہ وڈا سائز نہیں، ایہہ بچیاں دا ای اے۔ بچیاں دا۔ اچھا، ایہہ کنے دا وا؟ ایہہ بھائی 2000 روپے دا۔ 2000 روپے دا۔ تے انج کرو۔ لیس کراؤ، لیس کراؤ، بہت پیسے۔ نہیں، اوہنوں پیسے اوہدے تے دسے ای نیں نا، تے ایہدا وی اسیں اوہنوں 1500 دے دینا وا۔ نہیں، نہیں، 1500 نہیں، ایہدے چلو، 1500 نہیں تے چھڈ دیو، 1200 دے دینے آپاں، کاہدی ٹینشن آ؟ تسیں کہنا تے آپاں کیہڑی گل گھٹا دینی اے؟ دساں دی گل۔ 1200 ٹھیک اے کہ نہیں؟ نہیں سر۔ 1000 روپیہ اوکے ہو گیا۔ لو جی، اوہ وی ہو گیا۔ ٹھہر جاؤ، اوکے کی ہو گیا؟ تسیں آپ کہیا وا کہ مطلب 1500 نہیں، میں اوہ 10 دیاں مرچاں لیا کے پا دیو تسیں میرے اکھاں چ تے لے جاؤ اونج۔ اس قابل نہیں ہو تسیں کہ تہاڈی اکھاں چ مرچاں پائیے تے لے جائیے۔ اسیں تہاڈے سامنے وی لے جائیے تے تہاڈی جرأت ای نہیں ہے پچھنی، کیونکہ دکاندار تے آپ ہے ای نہیں ایتھے۔ کیوں جی؟ او بھائی نا، میں دکاندار ای آں، ایہہ میری الحمدللہ ذاتی شاپ آ۔ ایویں بکواس نہ کرو۔ ایدھر آؤ تسیں، چھڈو۔ ایہہ ہن تینوں پسند آ نا؟ ہاں، ایہہ ہو گئے۔ پسند نیں، ہاں۔ ہور سانوں کوئی، ایہہ بھا جی، ایہہ۔ ایہہ ہتھ نہ ماری جا، میں آپ ای کڈھ دینا کی آ۔ او بھائی۔ ایہہ ویکھ، ایہہ تے ویکھن دیو سانوں۔ گاہک آں اسیں، اپنے ہتھ نال وی شے لینا۔ تیرے کیہڑا دہیں بھلے لگے جیہڑے خراب ہو جانے آ؟ تیرے کیہڑا دہیں بھلے لگے جیہڑے خراب ہو جانے آ؟ ہاں۔ آہ ویکھ، اچھے کپڑے سانوں نہیں وکھائے ایہنے۔ آہ ویکھ۔ اچھا جی۔ اچھے کپڑے نہیں سو وکھائے سانوں۔ اوئے ہیلو۔ تہانوں میں وکھانی تہانوں۔ او بی بی، او ٹھہر یار، کی کرن ڈئے او تسیں؟ کنا اچھا وا۔ ہیں؟ ایہہ اپنی روبینہ واسطے۔ آہو۔ ہیں؟ ایہہ کیسا روبینہ کلر آ؟ صدیقی لئی؟ او نہیں، او روبینہ صدیقی نہیں، روبینہ کوثر لئی۔ اچھا۔ روبینہ صدیقی تہاڈی کی مطلب وڈی بھین آ؟ نہیں۔ تے فیر ناں تینوں انج ای یاد آ۔ اوہنے تے انج ای کہیا نا۔ آہ روبینہ واسطے۔ لو جی، ایہہ وی ہو گیا 1200 دا، تے 1200۔ آہ رینا لئی لے لا، آہ رینا لئی۔ او نہیں، سدرا واسطے میں تہانوں وکھاؤنی۔ او ہیلو۔ آہ سدرا واسطے ویکھ لو، ہیں؟ ہاں، ایہہ وی ٹھیک، ایہہ وی ٹھیک آ۔ ٹھیک اے نا؟ ہاں۔ تے آہ مٹھی بھا فضل دین دی کڑی جیہڑی آ۔ لے، ایہہ وی چنگا کیتا ای۔ اوہدے واسطے وی تے لینا ای آ نا۔ ہاں، ہن ایہہ ویکھ لا، ایڈا گاہک نہیں آیا تیرے کول، اللہ دی رحمت نال۔ شادی نہ آندی تے اسیں کدوں اینیاں چیزاں لینیاں ہاں؟ آپاں تے نہیں لئیدیاں۔ آہ ہن تینوں اسیں ایہناں دیاں چیزاں the total میرے بھراوا دینا ای 7500 روپیہ۔ کنیاں دا؟ تے دوسری گل نہ کریں، نہ نہ کریں، گاہک اللہ دی رحمت ہوندا ای او۔ ہاں۔ تے او گاہک توں دا زحمت آ بھائی، زحمت آ، توں 7000، 7.5۔ اوئے، ایہہ ڈریس 7000 دا کلا ای آ۔ طبیعت ٹھیک آ؟ ہاں، طبیعت تیری نہیں ٹھیک لگدی۔ کی گل، باجی دی وری چوں کڈھ کے لیاندا توں جیہڑا اینا قیمتی اے؟ جیہڑا وری چوں مرضی کڈھاں، رکھ دے ایتھے۔ اچھا۔ جاؤ، او بی بی باہر آ۔ باہر کیوں آ؟ اسیں کپڑے لین نہیں آئے؟ او کپڑے باہر آ کے لے، توں کیہڑے کم کرن ڈئی ایں؟ اچھا، گاہک نال آرام نال بولو۔ او مینوں تہاڈے ورگا گاہک نہیں چاہیدا، نکل ایدھر۔ اک منٹ ٹھہر جا۔ او اپنی بیگم باہر کڈھ۔ صبر تے کر، صبر تے کر۔ اچھا، ہن گل پتہ اے؟ ہاں۔ ایہہ ہو گیا۔ یار، ایہہ نہیں جیہڑا سوٹ وکھایا، ایہہ ایہنوں کڈھیں باہر۔ کیہڑا؟ اک منٹ ٹھہر یار، بی بی باہر ہوئے۔ ایہہ والا سوٹ جیہڑا۔ او ہیلو، بی بی۔ اک منٹ اوئے۔ او بھینا۔ اوئے ہتھ نہ لاویں۔ پہلے میں تیرے ادھے کپڑے ویچ دینے پہلے۔ او توں ویچ دینے، توں ادھر باہر ہو۔ ہتھ نہ لا۔ او باہر نکل۔ او توں باہر نکل چل۔ او باہر نکل چل بی بی۔ او توں باہر چل۔ او توں ایتھے کپڑے رکھ اوئے۔ چلو ایتھوں، میں نہیں ویچنے۔ کیوں نہیں ویچنے؟ او میں نہیں ویچنے تہاڈے ورگے فقرے گاہک۔ رکھ، ایدھر آؤ۔ ایدھر آؤ۔ توں فقرا سمجھیا سانوں؟ کچالو جیہا۔ سانوں فقرا سمجھیا؟ او میں نہیں ویچنے۔ چیک تے آ نا تے تیری دکان لے لاں میں۔ توں دکان اوہ پرلی آ لے لا۔ او یار جا چل جا، میرا دماغ نہ خراب کر۔ او توں ٹھہر جا۔ تیری تے شکل ای نہیں لگدی اس دکان والی۔ او توں میری نہیں ہیگی، چلو ایتھوں۔ چھڈ دے۔ چلو شاباش۔ اک کتا بھونکدا ہووے نا تے اگوں بولی او توں وؤ وؤ کر۔ او ایدھروں چل۔ او توں جا ایتھوں، میں اوئے۔ دکان دا کارڈ آئی؟ آہو۔ لیا وکھا اورے۔ توں کرنا۔ توں وکھا۔ توں اپنے پیسے لے، بندہ پچھے، لڑن دی کیہڑی ضرورت اے ایہدے چ؟ آ ساڈا چھڈ دے، ساڈا چھڈ دے توں۔ چلو شاباش۔ آ ویکھ۔ انگوٹھا تے چک۔ ایہہ AR garments. ہاں۔ فن دنیا والا بازار۔ ایہہ فن دنیا دا بازار اے، دکان نمبر 72 اے۔ یاد رکھیں، بھلیں نہ۔ نہیں، نہیں، میں ٹھیک اے نا؟ ہاں۔ ایہدے کول ای سارا کجھ آپاں لینا وا۔ ٹھیک اے۔ ایدھر آ نا، پیسے نہیں لینے؟ دیو پیسے۔ ایہہ ہن کارڈ سنبھال لا۔ بچیاں نوں دے کے بھیجیں، اوہناں نوں کہیں ایتھوں پسند کر کے کھڑا۔ ٹھیک اے۔ ہن ایہناں ساریاں دا کی لینا ای؟ 22,000 روپیہ۔ بس؟ ہاں جی۔ 22,000؟ ہاں جی۔ ایہدے علاوہ کجھ وی نہیں۔ ایہدے علاوہ کجھ میری گل سنو۔ ہاں جی۔ ایہنوں کہو تول کے وزن کر کے سانوں دے دے۔ ایہہ گل تیری ساریاں نالوں وڈی، زندگی چ کوئی عقل والی گل کیتی تے اج کیتی۔ اوتھوں نا اوہ لیا تے ایہنوں نا تول کنڈے دے اتے پے۔ اوئے تول، توں دال لین آیا، آلو لین آیا؟ 500 روپے کلو دے حساب نال تول دے سانوں۔ توں چل شاباش۔ دھکے نہ ماریں۔ اوئے توں جا، چل جا ایتھوں، جا، منہ پرے کر، تول کے دے۔ گاہک جیہڑا ہوندا نا، ہاں۔ دکان کھولو نا، ہاں۔ گاہک دا تے موت دا نہیں پتہ۔ او تینوں آؤن والی او، تینوں آؤن والی او۔ گاہک آیا وا نا، ہاں۔ توں اوہدی قدر نہیں کیتی تے موت اوہ آؤن والی او تینوں۔ مینوں موت آؤن والی؟ ہاں جی۔ نکل۔ کتھے نکل؟ آ لین دے توں۔ آ چل توں۔ آ چل۔ او توں جا۔ چلو ادھر آ۔ ہتھ نہ لا، او توں رولا پا۔ او رولا کیہڑا پانا توں؟ قمیض پاڑ کے تے پرچہ کرا۔ کیہدے تے؟ تینوں ایہہ نہیں پتہ ساڈا۔ چل پاڑ دے۔ کون؟ پاڑ دے۔ شرم کرو۔ اوئے ادھر آ، ہتھ نہ لا۔ روپیہ دینا تینوں 15,000 بس۔ او چل چل، 22,000 توں گھٹ نہیں۔ 22,000 نہیں، اوہ 15۔ توں ہتھ ایہہ رکھ وچ توں۔ او کدھر وچ رکھو بھائی؟ او ہیلو۔ گڈی چ جا کے۔ او گڈی کیہڑی تہاڈے کول؟ چل، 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 چل۔ او تسی تاں او چل نکل۔